مشرک ترے قسم دے ہونے کتنے اچھا آخو ڈر کیوں گئے ہو ایک ہونے شاہ زور مشرک دوجے ہونے کمزور مشرک تے تریجے ہونے چور مشرک کتنے ہو گئے شاہ زور مشرک کمزور مشرک تے چور مشرک شاہ زور مشرکاں دا عقیدہ جو کر دینن کھوٹی قسمت نو کھڑا کر دینن انہاں دی لیکھج میکھے بادشاہ سیبا انہاں دا پیچھو ٹردان ہے اے ہو گئے شاہ زور مشرک جنہاں دا عقیدہ کر دینن تے کمزور مشرکہ دے نہیں کر نہیں دے دے بلکہ اللہ تو کروا دینن تے جڑے چور مشرکین وہ دے کر بھی نہیں دے دے کروا بھی نہیں دے دے خالی سن کے تے اللہ تو نہیں پہنچا دینن کتنے قسم ہو گئی ہاں شاہ زور مشرک کمزور مشرک تے چور مشرک جریا دن کر دین شاہ زور مشرک جریا دن کروا دین کمزور مشرک تے جرے چور مشرک نہ دے نہیں خالی سن کے تے اللہ تو نہیں پہنچا دین اللہ فرمائیں وما یشعرون ایانا یبعثون جنہاں نو سڑے دے پے ہو کہ سارے کام کر دے سن یا کروا دے سن یا سن کے اللہ کریم تو نہیں پہنچا دے سن انہاں نو تا اپنا پتہ بھی نہیں ساکو جیندہ کر کے قبرہ میں جو قدم اٹھایا ویسی تے جے کو اپنے جیندے ہومن دے ٹائم دا پتہ نہیں عبادت کرن والے دے حال دا بھی کوئی پتہ نہیں جنو اپنے زندہ ہومن دے ٹائم دا پتہ نہیں سجدے تے پکار کرن والے دا پتہ کیویں لگی ہے نا عالم الغیب صرف اللہ کریم دی ذات ہے